نہیں دیتا. یاد رکھے میری ملت دے نوجوانوں, یار دا یار بھی یار ہوندا ہے. عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندا ہے. جڑا اللہ والیاں دا یار ہے وہی ساڈا یار ہے, تے جڑا اللہ والیاں دا دشمن ہے وہی ساڈا دشمن ہے. یاد رکھیے گیا وہ اللہ دا بھی دشمن ہے جڑا اللہ والیاں دا دشمن ہے. اللہ نے ادھے نال اعلان جنگ کیتا ہے. اور یاد رکھیو جدے واسطے اللہ گمراہی دا ارادہ کر لوے, جنوں رب گمراہ کرنا چاہے اودی پہلی نشانی اے ہوندی ہے کہ وہ ولیاں دا گستاخ ہو جاندا ہے. بے شک جدے بارے اللہ گمراہی دا ارادہ کر لوے کہ انہوں گمراہ کرنا ہے, اس سب تو پہلی نشانی ہے وہ ولیاں دا گستاخ ہو جائے گا. تو اپنے اپنے پنڈاں دے وچ, اپنے محلے دے اندر, اپنے ٹاؤن دے اندر کوئی پہرے دار, کوئی باڈی گارڈ کوئی رکھے نے نا, کیوں؟ تاکہ اسی سو جائیے تے او ساڈی کوٹھی, ساڈے مال, ساڈی جان دی حفاظت کرے, ہے نا. پہرے دار اس واسطے ہوندا ہے کہ او مال دی راکھی کرے, جان دی راکھی کرے. تے جب مال دا پہرے دار ہوندا ہے تے کوئی ایمان دا بھی پہرے دار ہوندا ہے. اے جڑے اللہ والے نے نا, اے ایمان دے پہرے دار ہوندے نے. ویکھ لو سارے ڈول گئے, او نہیں ڈولے جڑے کسے بابے دے ہتھاں چ ہاتھ دے کے بیٹھے سن, او نہیں ڈولے. جنہ کسے اللہ والے دے ہاتھ چ ہاتھ دے کے تے اپنے ایمان دا پہرے دار کسے ولی نو بنایا سی نا, او نہیں ڈولے, او نہیں ڈولے. تو اپنے ایمان دا کسے نو پہرے دار بناؤ, کسے اللہ والے دے دروازے تے جایا کرو. بس میں ای پیغام دینا سی. ہن شاہ جی نے مینوں آکھیا کہ اج ساڈا دل کردا حضور دے والدین دی شان سنی ہے. سناواں جا کو سبحان اللہ. ایتھے اونے سبحان اللہ کہنی جنوں اپنی امی تے ابو نال پیار ہے, او حضور دی امی تے ابو دے ذکر تے بولے سبحان اللہ. اینا اونچا سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جائے. میں سنیا سٹیج والے شام دے نہیں بولے, اونچا بولو بلا سارے سبحان اللہ. اے بیگ برادران نے سٹیج اس واسطے اونچا بنایا کہ جڑے سٹیج تے معززین بیٹھن او اونچے ہو کے بیٹھن تے اونچی سبحان اللہ فرمان. جڑا ہاتھ نہیں پیا چکدا نال دا بیلی پھڑ کے چک جگا کے ہلا کے بولو سبحان اللہ. مینوں انج لگے محفل ہن شروع ہوئی ہے. میں دعا کرنا حضرت جی قبلہ, اے علماء, اے بزرگ آمین فرمان, میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اونچا جے سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ پورا ٹبر عمرہ کر کے آوے. یا اللہ جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے. تے رکھی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کراوے. لو جی محفل ہن شروع ہوئی لگدا ہے. انہاں نو جدوں مرضی سنیاں نو ذکر حضور سناؤ اے ادوں ہی جاگ پیندے نے ماشاءاللہ. واہ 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 واہ. اللہ تعالیٰ اے عشق تے پیشانیاں سلامت رکھے ہمیشہ. گرامی قدر حضرات, میں موضوع کوئی اور سنانا چاہ رہا ہے. شاہ جی نے چونکہ آیت پڑھن تو بعد سے تو میں آؤ ایک آیت پڑھن لگا. اے دا میٹھا جا ترجمہ سنو تے نال ہی میں ماں باپ دی, نبی پاک دے والدین دی عظمت شروع کر لوا. اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. پروردگار نے اپنے یاد دے بار فرمایا النبی الامی, فرمایا اے نبی امی. حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی امی جو نکلی آؤ ام دا مانی مائیں جی مکہ المکرمہ ام القرآن کیا جاتا ہے, سورہ فاتحہ ام الکتاب کیا جاتا ہے. اللہ نے فرمایا النبی الامی, فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی تھی اللہ سارے نبی ماں والے نے, ایک عیسیٰ بتاؤ بھی نبی ہے جدا باپ کوئی نہیں ماں او دی بھی ہے. یا اللہ سارے نبی ماں والے نے, پر جب محمد عربی دیواری آئی اللہ نے فرمایا النبی کیوں کرا رہے ہیں. اللہ نے فرمایا دنیا والے ہوں جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں, ماما وچ آمنہ ورگی ماں کوئی, کملی والے ورگا نبی کوئی نہیں.
انج ماما وچ آمینہ ورگی ماں وی او بولے جنوں اپنی امی نال پیار ہے تسا ہونے پرچیاں لے کے بھیجنی آسی صاحب مینوں ماں دی شان سناؤ کیوں تاکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے میں اس ماں دا ذکر کرن لگا جو دا نا لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاتی ہے جنہیں حضور دا کلیجہ ٹھنڈا کرنا اچھا بولے حضور دی امی دی عظمت سبحان اللہ میری ملت نوجوانوں بس ماں دا ذکر کرن لگا جنہوں کملی والے دی ماں بنن دا شرف حاصل ہے ماں بنن دا شرف حاصل ہے اور یار تیری تے میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئی محمد دی ماں شاہ جی جڑی ہوئی مصطفیٰ دی ماں میں اس ماں دے کی تذکرے کراں اے ساڈا پتر قرآن حفظ کرے نا 3 سال تے لوگ مٹھائی ونڈ کے کہندے نے میرے پتر نے قرآن حفظ کیتا ہے میں حافظ قرآن دا باپ ہاں میرے نبی نے فرمایا حافظ قرآن دے باپ دے سر تے اللہ انج تے نور تے تاج پاوے گا کہ قیامت نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمایا کہ گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے او یار جدا پتر قرآن حفظ کرے انہوں تے رب نور دے تاج پاوے جیڑا حافظ قرآن ہوئے او دے ماں پہ نو رب نور دے تاج پاوے تے جیڑی ماں دا پتر صاحب قرآن ہوئے او یار 3 سال قرآن حفظ کرے تے او حافظ قرآن دے ماں پہ نو تے رب شانہ دے وے تے جیڑی ماں دے پتر دے سینے تے 3 سال قرآن نازل ہوندہ رہا ہے اس ماں دیاں تو مطابق کیا کہنے جیڑا پتر صاحب قرآن ہوئے اور میں دا ترجمہ جو کریا کرنا پیابا جئی چھا کوئی نہیں پیابا جئی چھا کوئی نہیں جنہوں لگدا ہاتھ کھڑا کر کے گوے پیابا جئی چھا کوئی نہیں پیابا جئی چھا کوئی زندہ باد بابا جی بیگ صاحب اس موضوع دی اہمیت اس دور چ نوجوانوں میں پیغام دیوان لگا اس دور چ اس واسطے بھی زیادہ ہے کہ بعض لوگ ایسے آگے نے ہون دور شاید تواڈے تک پیغام نہ پہنچے اس تو پہلے نہ پہنچے ہوئے کہ بعض لوگ ایسے آگے جن اپنی کتب دے اندر تحریر لکھی تھے اپنے بیانات تقریرہ چاکھیا کہ معاذ اللہ العیاذ باللہ کہندے نے نبی دے ماں پہ مسلمان نہیں وہ کہندے نے کہ نبی دے ماں پہ تے بچپن چ حضور دے فوت ہو گئی انہاں کیڑا نبی دا کلمہ پڑھیا وہ کہندے نے کہ معاذ اللہ نبی دے ماں پہ مشرکین سن اچھا وہ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن تے رب کہندا وا تقلبک فی الساجدین اے کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن تے رب دا قرآن کہندا او ساجدین سن قرآن کہندا او ساجدین سن او سجدے رب نو کردے سن 15 صدیاں گزر گئیاں 1500 سال امت نو اس ڈاچی دیاں تعریفاں کر دیاں او جڑی حلیمہ دی ڈاچی تے 2 گھڑیاں میرا نبی بہ گیا اوے اسی 1500 سال ہو گئے او ڈاچی دیاں گلاں کری جانے آ مینوں سچی دس او جڑی گھڑی 2 جڑی ڈاچی تے میرا نبی بہ جائے او ڈاچی نے 3 واری منہ کر کے کعبے وال سجدہ کیتا تے کہندی کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولا پہ آیا ہوندا ہے او 2 گھڑیاں جڑی سواری تے ڈاچی تے کملی والا بہ جائے اونوں پتہ لگ جاندا کعبے منہ کر کے سجدہ کرنا ہے تو جڑی ماں دے شکم چ 9 مہینے وسیا انہوں نے سی پتا کدھر منہ کر کے سجدہ کرنا ہے میں کہا ایتھے انہیں اج بولنا جنہوں اپنی امی نال پیار ہے اے جنہیں تو انہوں گنتی آؤندی ہے نا انہیں مینوں شعر آوندے نے الحمدللہ پر میں شعر نہیں میں تو پہلے قرآن سناواں انشاءاللہ شعر میں تہاڈی مرضی دے انشاءاللہ میں تقریر کر دے شعر اول نہیں کھڑی شعر ٹر کے آپ تقریر والا ہوندے نے الحمدللہ میرے بابے دے جوڑیاں دا صدقہ ہن میں تانوں لے چلنا نبی پاک دی امی جان دے دروازے بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ
ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے نبی پاک دے جونگے جاگ دے نوکرا چ بیٹھا. اے پچھلے سال تے لنگر ہے سی تے اے سال ہے جی وادو ہے. مینوں نہیں سی پتا وادو کی ہوندا ہے. وہ شاہ جی میں جدوں کاڑے جانا میں آکھنا لنگر ہے انہاں آکھنا وادو, جنوں پوچھنا انہیں آکھنا وادو. وہ پیر صاحب سن کے مینوں پتہ چل گیا کہ وادو کسے چنگی شاید ہی نہ ہے. انہاں بھی آکھیا وادو ہے تے وادو تسی سمجھ دیو کنوں آکھ دینا. انہاں آکھیا لنگر وادو ہے تے تھوڑا لنگر گھروں دی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سن نہیں ماں دا پتر بولو سبحان اللہ. الرحمن فیض 1 ہے نا جی, تے جدا ایتھے 10 مرلے دا راتوں رات پلاٹ نکل آئے. سبحان اللہ. انہوں راتی نیند نہیں آؤں دی. ایک باری سبحان اللہ کہیے تے جنت درخت لگ دا اینی سبحان اللہ بولو پتہ لگے سویرے میرا تے جنت باغ لگ گیا. اور اونچا بولو سبحان اللہ. گرامی قدر حضرات آج معصومات شان سناوا. ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پچھنے لگوائے حجامہ جنہوں کہہ دے پچھنے لگوائے, خون مبارک نکلیا. صحابہ نے نبی پاک دا خون کٹھا کر کے نا ایک پیالے چ رکھیا. حضور نے ویکھیا کینوں دیواں. ایک صحابی کھڑے حضرت مالک بن سنان حضرت ابو سعید خدری دے والدن, انہوں نے بلا کے نبی پاک نے فرمایا اے میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پوے. انہوں نے تلی تے رکھیا خون رسول پیالہ تے ویکھی جا رہے. 15 صدیاں بعد سانو سید ملے نا اسی ہاتھ تے پیر چوم لینے کیوں اے دے وچ نبی دا خون ہے. تے یار جڑا تلیاں تے نبی دا خون چوکے لئی جاوے ہیں او زیارت خون رسول کری جا رہے. ٹوڑے تھوڑی دور گئے نا تے صحابی رسول نے خیال آیا میں تے رکھن آیا ساں تے کتھے رکھاں. انہاں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ مشرق مغرب شمال جنوبن ویکھیا کتھے رکھاں تے خیال آیا ایڈی کو پاک جگہ ہے جتھے نبی دا پاک خون رکھاں. ایتھے حضور غزالی زمان ایتھے بڑی پیار دی ایک گل لکھی مفتی صاحب کے بلا. آپ فرماتے ہیں جدو اسرائیل میرے نبی دی روح پاک نو لے کے گیا نا تے اسرائیل نے جد روح محمد اللہ دی بارگاہ پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ روحاں 2 قسم دیا ہوندیاں نے. کافراں دیا روحاں سجین وچ جاندیاں نے تے اللہ والے دیا روحاں علیین وچ جاندیاں نے. تے اسرائیل نے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دی روح پاک ہے علیین وچ تے محمد دے غلاماں دیاں روحاں نے, سجین وچ تے محمد دے بے ادباں دیاں روحاں نے. تے آ روح محمد کتھے رکھاں ایڈی کو پاک جگہ دس جتھے محمد دی روح رکھاں. اللہ نے فرمایا ایڈی پاک جگہ میں کائنات کو بنائی نہیں جتھے محمد دی روح رکھنی ہے. تو یا اللہ پھر ایدہ کی کرنا ہے. اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اتھے رکھ او وجود محمد ہی ہے جتھے محمد دی روح رہ سکتی ہے انہوں اتھے ہی رکھیا جتھوں لے کے آئے ہیں اتھے ہی رکھیا. ہن جدو صحابی رسول خون رسول لے کے گئے نا تو انہوں نے بھی خیال آیا ایڈی کیڑی پاک جگہ ہے جتھے محمد دا پاک خون رکھا. انہاں دائیں بائیں ویکھیا کتھے رکھا نہ سمجھ آئی نا تے عاشق سن نا عاشق سن. انہاں اے انج کر کے گردن جھکائی تے ادھر ویکھ نا ادھر پتہ اللہ والے اے انج کیوں کر دے نے سبحان اللہ. تسی نہیں بولے نہیں تے میں دس دینا سی. بے مرشد نے میری گل سمجھ نہیں آنی, مرشد والے جھٹ سمجھ آنی ہے. انہوں نے پوچھ لو مرشد والے نا اللہ والے کو جائیے نا مرشد نے جا کے پریشانی عرض کریے تے اللہ والے پتہ کی کر دینے 2 گھڑیاں انج کر دینے. دل کے آئینے میں ہے تصویر یار جب ذرا گردن جھکائی دیکھ لی او اے انج پتہ کیوں کر دینے. اے میں تانوں گل دس دینا کسی نو دسیا جے نا. صوفیاء فرما دینے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے نا اے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے. ادھر ویکھنا ہوئے نا تے ادھر ہی ویکھے بھائی دروازہ بند ہوئے کھڑکی رستے ویکھنا ہوئے تے بندہ اس طرح کر کے جاتی مار دے. اے کھڑکی ادھر دی ادھر ویکھنا ہوئے تے ادھروں ویکھی دا. اس واسطے اللہ والے انج کر دینے. صحابی نے بھی انج کیتا تے پکار کے فرمان لگے اوے عشق دیا مفتیا آ میرے ماہی دا خون تے دس کتھے رکھاں ایڈی پاک جگہ کوئی نہیں. ہن عشق دے مفتی جڑا فتوا دیتا نا صحابی رسول پتہ کی کیتا میرے وال ویکھو. صحابی رسول نے اے بیگ صاحب انج کر کے نا پیالہ لگایا لباں دے نال
تے پی گئے خون رسول. اے میرے دائیں بائیں اتنے علماء بیٹھے نے پوچھ لینا کل قرآن حدیث کے مطابق کیا خون پینا جائز ہے؟ خون پینا حدیث روایت شریعت کوئی جائز ہے؟ نہیں نا. پر پی گئے. عشق دے مفتی فتویٰ دیتا پی گئے. لے چلنا بابا بلے شاہ دے دربار تے کیوں پی گئے؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جنہوں لگدا میں کمائی تے پالنا ہاتھ نہیں وا رکھے, جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ. بابا بلے شاہ نے تو یہ فرمایا عشق کرتا سزا اپنی مرضی دے کم نئے راہ خدا نہ قرآن خدا. عشق کرتا سزا اپنی مرضی دے کم نئے راہ خدا نہ قرآن خدا. جتھے چاہے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نہ کربلا وے خدا. جتھے چاہے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نہ کربلا وے خدا. جدو خون رسول پی کے سامنے آئے نا, نبی پاک نے فرمایا رکھ آئے ہیں. تے اگو بول کے کہندے نے جی اوتھے رکھ کے آئے ہیں, کسے دی نظر نہیں پانی. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. میں نے پتہ رات 2:30 بجے بندہ سبحان اللہ کہیں جو کرندہ ہی نہیں. اے تے تہاڈی مہربانی ہے کہ جب بھی بولی جا رہے ہو سبحان اللہ. رکھ آئے ہیں, عرض کیتی حضور اتھے رکھ آئے ہیں, کسے دے نظر نہیں پہن لگی. مسکرا کے اللہ الغیوب دے محبوب نے فرمایا تینوں کی لگدا مینوں نہیں پتا تو میرا خون پیا ہے. تے اگو ڈھلے جے منہ نال نا بڑے محبت نال ادب نال عرض کیتی ویکھو نا جی کتھے رکھدا جی, پھر ایڈی پاک جگہ کوئی لبھی نہیں تے پھر میں پی لیا جی. پھر اولاد والی نے فرمایا دنیا والے کسے نے دنیا تے جنتی ویکھنا ہے. کملی والی آبی کھا دے فرمایا جنہ دنیا پہ جنتی ویکھنا مالک بن سنان ویکھ لو. عرض کی دی کملی والی ادا کمال کی ہے. فرمایا نے محمد خون پی لیا, جدیاں رجا چ نبی دا خون آ جائے او دے تو بختی اگ حرام ہو جاندی ہے. الرحمان بچنا چاہنا ان والے او جدیاں رجا چ نبی دا خون آ جائے او دے جنتی ماپیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگاں وچ دوڑدا. ہائے ہائے یا سبحان اللہ. زندہ آباد زندہ آباد زندہ آباد. جنہیں سمجھ آئی زندہ آباد سبحان اللہ. زندہ آباد جنہیں سمجھ آئی وہ بولے سبحان اللہ. بس جدے ایمان نو تازگی ملی وہ بولے سبحان اللہ. جدیاں رگاں وچ نبی دا خون آ جائے او جنتی ہے, تے جدا خون نبی دیاں رگاں چ ہوے. اعلیٰ حضرت فرماتے نے خون خیر الرسل سے ہے جن کا خمیر, ان کی بے لوثتینت پہ لاکھوں سلام. اور جنہ ویچ نبی دا خون ہے وہ جنتی ہے, تے جنہ ماپیاں دا خون محمد دیا رگا ویچ جیڑی ماں دے خون نے وجود محمد دی پرورش کی تھی ہوئے. اس ماں دی عظمتانو لکھاں تے کروڑاں تے ارباں تے کھرباں سلام ہومن. اور جیڑی ماں نو ہر مہینے کوئی نہ کوئی نبی مبارک دین آوے, ماں دے جے شکم کملی والا ہے, شکم
تے پتھر بول کے پتہ کی کہندے نے السلام علیک یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی تانوں سلام ہوئے۔ تے پتھراں نوں پتہ ہے نبی دی ماں ہے، تے نبی نوں نہیں پتہ میں نبی ہاں، تے نبی دی ماں نوں نہیں پتہ میں نبی دی ماں ہاں۔ پتھراں نوں نبی دے آن تو پہلے پتہ ہے نبی دی ماں ہے، تے نبی دی ماں نوں نہیں پتہ میں نبی دی ماں ہاں۔ خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے۔ ایک پرید دی گل سناواں جاکو سبحان اللہ۔ ان شاہ جی نے میری نا عشق والی رگ چھیڑ دیتی آج، میرا دل کردہ میں تو نے تو رچنا ٹاؤن تو مدینے چھاڑ ڈاواں، جنہیں جنہیں تصور و تخیل چ میرے نال چلا اونچا بولے سبحان اللہ۔ رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا تیری تے میری امی دی بخشش اسے امی دے پتر نے کرانی ہے۔ ایتھے اونچا بولو سبحان اللہ۔ قبر چ کنے سوال نے؟ سارے نہیں بولے، جنہاں نے پتا ہو بولو کنے نے؟ 3 سوال نے۔ میٹرک دا صبح پیپر ہوئے تے راتوں رات واٹس ایپ تے کوئی بچہ پیپر کویسچن پیپر سارے نوں دس دے کہ سویرے آ پیپر آ رہا ہے۔ تے پنجاب حکومت وہ پیپر ہی کینسل کر دینی، کہندی بچوں نوں پتہ لگ گیا کیڑے سوال آنے سن، لہذا اے پیپر کینسل ہو گیا، دوبارہ نواں کویسچن پیپر بنے گا تے پیپر پرسوں ہوئے گا، کیونکہ پیپر کینسل ہو گیا، پیپر آؤٹ ہو گیا۔ واہ مدینے دے تاجدارا تیری رحمت تو صدقے جاواں، پیپر قبر چونا سی میرے نبی 1500 سال پہلے ہی آؤٹ کر دیتا، تے رب بھی کینسل نہیں کیتا۔ آکھیا او میرے او غلاموں قبر چ 3 سوال ہونے جے، تے پھر کرم بالائے کرم اے بھی دس دیتا آ آنے جے۔ کڈا بدبخت امتی جڑا اجے بھی تیاری کر کے نہ جائے، او کڈا بدبخت جڑا تیاری کر کے نہ جاوے۔ 1500 سال میرے نبی پہلے پیپر قبر دا اٹھ کر کے دس دیتا 3 سوال نے تے آ آنے نے۔ او کیڑے نے فرمایا پہلا سوال انہیں مر ربک تیرا رب کیڑا ہے؟ شاہ جی ایڈا وڈا سوال ہے دوسرے دی لوڑ ہی نہیں، انہوں چھڑ دیو بیٹا، میری تقریر سنو، میرے کو لینا ویلا نہیں۔ ادھر میرے وال ویکھو بلا سارے میرے وال ویکھو۔ نبی پاک دا ذکر چھڑ کے دائیں بائیں بندہ ویکھے نا تے پھر مدینے آواز آندی ہے ساڈے نال سونا کوئی ہور لب گئے جدھر ویکھی جانا۔ نبی پاک دا ذکر ہمتن گوش ہو کے سنیا کرو، میرے بات توجہ، وقت تھوڑے میں تانوں 2-4 پتے دیا محبت دیا بس گل سنا کے اجازت چاہنی۔ پہلا سوال کی مر ربک تیرا رب کیڑا ہے؟ اتنا بڑا سوال ہے کہ دوسرے دی تے لوڑ ہی نہیں، بھئی جڑا اے مان لے کہ رب اللہ ہے۔ پہلا سوال مر ربک تیرا رب کیڑا؟ آکھیا ربی اللہ، نالی دوسرا سوال آ گیا، آکھیا ما دینک تیرا دین کیڑا؟ ہن اے ایڈا بڑا سوال ہے دین کیڑا ہے تے اے دے وچ تے سب کچھ ہی آ گیا نا، دین وچ سب کچھ موجود ہے۔ آکھیا دین کیڑا؟ اے دے بعد تیسرے دی لوڑ کیڑی سی؟ آکھیا دینی الاسلام، میرا دین اسلام ہے۔ نال تیسرا سوال آ گیا، آکھیا ما کنت تقول فی حق ھذا الرجل، آ جڑا سامنے محبوب کھڑا ہے نا، آ حاضر رجل، حاضر اس میں اشارہ قریب واسطے ہوندا، جڑی نیڑے چیز ہوے نا اونوں حاضر کہندے نے عربی وچ، حاضر رجل۔ اے جڑا کملی والا کھڑا ہے اے دے بارے تیرا کی خیال ہے؟ اچھا ہن مفتی صاحب قبلہ تشریف فرمانے، حضرت صاحب علامہ صاحب قبلہ تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، ایتھے کئی بیلی کہندے نے کہ یار اینیاں قبراں باندیاں، سنی بھی عجیب ہی گل کردے نے، کہندے نے ہر قبر چ حضور اوندے نے تے فرشتے حضور نو کھڑا کر کے پوچھدے نے اشارہ کر کے کہ انہاں دے بارے تیرا کی خیال ہے؟ وہ پتہ کی کہندے نے، ویکھو ایک نبی تے کیڑی قبر چ جاوے، ایویں سنی کہندے نے نبی قبر چ اوندے نے تے کیڑی قبر چ، ایک نبی مدینے بیٹھے ہو کیڑی قبر چ ہون۔ تے ساڈے نوجوان سننی بھی سوچتے ہیں نوجوان کے واقعی گل تے ٹھیک ہے، ایک نبی کیڑی قبر چ جا سکتا ہے؟ اچھا پڑھے لکھے منو سچی دسیو، او جڑے قبر چ سوال کرن فرشتے آوندے نے او بھی تے 2 ہی نے، تے جے او ہر قبر چ جا سکدے نے تے مدینے والا نہیں ہر قبر جا سکدا؟ اے تے سبحان اللہ کہنے سی میرا خیال ہے۔ بھیا جڑے قبر جو فرشتے پہ سوال پوچھتے ہیں وہ بھی تے 2 ہی نے نا۔ ایک ٹائم دنیا چ ہزاراں قبراں باندیاں ہر قبر چ پہنچ دینے تے جو او پہنچ سکتے ہیں تے کملی والا نہیں پہنچ سکتا۔
پھر جدو اے جواب دے تو پھر پتہ کہ نہیں نہیں نبی پاک نہیں آندے نہیں نہیں وہ کہندے نے ایڈی دور کملی والے مدینے تے قبر پاکستان بنی تے حضور ایڈی جلدی کیویں آ جان ادھر مٹی بہت ہے حضور نال ہی آگے نہیں ایک جو سکدا ہے اے تانوں یاد ہے کہ جدوں کوئی قبر جو سوالاں دا جواب ٹھیک دے تو دی قبر وچ دائیں طرف تو جنت دی کھڑکی کھل جاندی قیامت تک دی قبر جنت بن جاندی ہے تے جے معاذ اللہ کسی کو جواب نہ دیتے جامن ہا لا ادری آکھے تے بائیں طرف تو دوزخ دی کھڑکی کھل جاندی ہے تے او دی قبر قیامت تک دوزخ بن جانی ہے علماء فرماندے نے جنت 7 آسمان تو اوپر ہے تقریباً زمین تو جنت تک 3500 سال دا نوری سفر ہے نوری اے سال نہیں نوری سال عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا سدرہ دے بالکل قریب جنت ہے تے بعض روایات بعض علماء دے مطابق دوزخ 7 زمینہ تو نیچے میں جنت آسمان تو اوپر ہے تے دوزخ زمینہ دے نیچے میں میں سچی دس جڑا رب ایڈی دور دی جنت تے ایڈی دور دی دوزخ قبر چ لیا سکدا ہے او رب آ مدینے او کملی والے نو قبر چ نہیں لیا سکدا میں اس بحث وچ پیا تو مینوں وقت درکار ہے مگر میں کچھ اور عرض کرنا چاہنا تیسرا سوال آ گیا کہ ما کنت تقول فی حق ھذا الرجل آج کملی والے کھڑے نے انہاں دے بارے تیرا کی خیال ہے اے سکول پیپر دیندے رہے ہو نا تے کی کوسچن پیپر تے لکھیا ہوندا سی پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں ہے نا پہلا سوال لازمی ہے باقی میں سے 4 کر لیں دنیا دے کوسچن پیپر چ پہلا سوال لازمی ہوندا ہے قبر دے پیپراں وچ آخری سوال لازمی ہوندا ہے نہیں تے پہلے 2 دے جواب ٹھیک دیتے جان چھٹ جانی چاہیے تھی پر تیسرا لا گیا ہن لازمی سوال پوچھا گیا آ جڑے حضور کھڑے نے انہاں دے بارے کی کہندا سیں ہن کی کہنا تے دنیا تے کی کہندا سیں اگر دسنا انہاں دے بارے تیرا کیا خیال ہے تے جے تے ہووے نا گستاخ تے بے ادب انہیں آکھنا ہا لا ادری ہائے ہائے مینوں نہیں پتا تے نال ہی دوزخ دی کھڑکی کھل جانی ہے تے جڑا ہونا نا دیوانہ تے عاشق انہیں کہنا ہو رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے انہیں کہنا میں شکر کی تھا موت آئی حضور دی زیارت ہوئی ہے میں تے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے اسے پہلے جنت کی کھڑکی کھل گئی تے قبر ہی جنت بن گئی پتہ چلے آقا پر جو 2 سوال کیتے گئے پر جان نہیں چھوٹی خبر ہے کہ جہان ہی ادھر چھوٹی جدو اکھا میں محمد دا غلام آؤں انجی قیامت دی آڑا ہونا ہے اللہ نے پوچھنا کون آئے ہو اسا کہنا محمد عربی دے غلام آیا اللہ فرمانا جنت دے دروازے کھول دیا میرے یار دے غلام آئے نے نوجوان جنت انہوں ملنی ہے جنہاں نے کہنا سی محمد عربی دے غلام پر ان کا سامن دریوں میں گاؤں کہ جو مشہد مزان دی اندر سید آمینہ حورا دے جرمچی ہون گیا اللہ فرمائے گا کون ہے سید آمینہ فرمان گیا کہ مشہد عمال کون اے سارے کی دے غلام سارے جدے غلام نے میں او دی ماں ہاں او جیڑا آکھے میں غلام ہاں او تے جاوے جنت وچ تے جیڑی آکھے میں محمد دی ماں ہاں ہائے ہائے اس ماں نو رب کیڑی شان عطا کرے گا جیڑی معاشر چ اٹھ کے آکھے گی میں محمد دی ماں ہاں میری ملت دے نوجوانوں پھر رب سیدہ آمنہ نو قیامت نو خبرے کیڑے مرتبے عطا کرے گا او کیڑیاں شاناں نبی دی ماں نو ملن گیاں جدوں آکھن گی میں محمد دی ماں ہاں میں محمد دی ماں ہاں سائیں سردار نے شاہ جی ایتھے کہ بڑی مٹھی جی گل لکھی پڑھاں بھائی اللہ تعالیٰ تواڈی امی دی بخشش نبی پاک دی امی دے صدقے فرمائے تسی اج لاہور کی لینے ہوئے میں اج سرگودے ہونا سی رات اتھے مل لیندے محبت والے نا لاہور بھی آگے نے اج ویسے میں سرگودے بھی جانا ہے چلو اتھے بھی انشاءاللہ ملاقات ہوئے گی تسی سبحان اللہ فرماؤ میں تنوں بڑو واپس لے چلا سائیں سردار کہندے سارا پاک مریم تے پاک آسیاں تھی
سارا پاک مریم پاک آسیہ تھی، شان آمنہ پاک دی ود گئی ایدوں ود سردار اور کی آکھاں جد لال نو عرشاں تے صد پئی، ایدوں ود سردار کی آکھاں جدے لال نو عرشاں تے صد پئی ہے۔ وہ جڑی ماں دا پتر عرشاں دا راہی ہوئے، اس ماں دی عظمتاں دے کیا کہنے۔ گرامی قدر حضرات، کہندے نے حضور یوسف المشائخ